ذیشان روک لیکی تمہیں گندا ستار زربیا السلام علیکم جناب، کیا ہیں؟ ٹھیک ہے، طبیعت سے ٹھیک ہے۔ میں ملک علی ملانا، تو سارے دبے میرا یوٹیوب چینل علی ملانا۔ رات کا ٹائم ہے پیا، سارے کو موسم فل خراب ہے پیا، بارش میں آندی پئی ہے۔ اسا گھر بیٹھے آ جائے سارے نال کھوکھر برادری بیٹھی تھی، او اپنے میں تبلے وجائی پے، اسا گھر بیٹھے اسا کے بدن کون ڈھول وجائی پے، او ایک گانا ادا پیا، ایک دو تبلے وجائی پیا، اسا ہن انہاں دے کول آ گئے ہیں، ایں دے کوئے بیٹھے تھے، اے موالی دے بیٹھے تھے، اے ایک سنگر اے پیا سنگر شہزاد زخمی، ان دے نال ایتھوں کو ملوانے ہیں تے انہاں دے گانے جڑے اس نو ایتھوں سنوانے تھے، ایک تبلے والا اے پیا، او ان دے تے تساں تھوڑی جیت وجا کرے، اے سنگر شہزاد زخمی اپا نشہ کیتی بیٹھے ہیں، او خان صاحب کوئی تھاری فرمائش تے سانو دا سک دے وے، بالکل روڑا میں تے مایا میں تے سنا میں لمبا لمبا چولا لمبا لمبا چولا ہاں مزہ کروائی میرے خصوصی بھائی جان، بہت پیارے دوست ملک علی ملانا میرے نال ہیں، تے انہاں دی بہترین فرمائش آئی ہے لمبا لمبا چولا وے یار، اے میں والیا ماکم 2022 کوئی پیتا میں ڈبلے والا پیتا ہوں سارے نا تمہارا تیری ویڈیو نہیں آدی یار پیتا اللہ تو ہی دعا بنی جا کے پے پے یار جی سٹا تکاری چاول مائیں۔
آپ بھی جا سکتے ہیں اگر ساری ویڈیو اچھی لگے سارے چینل کو سبسکرائب کریں تو ان شاء اللہ ملتے ہیں اگلی ویڈیو میں، تب تک کے لیے اللہ حافظ۔